نبی دا ایک صحابی ہے آن کے آندہ ہے محبوب جی میرا چھوٹا بھائی ہے وہ قرآن ہی پڑھدا رہندا ہے تو انہوں کہو قرآن پڑھے لیکن میرے نہ کام بھی کرے میں محنت مزدوری کرنا انہوں کہو صبح قرآن پڑھے سارا دن میرے نہ کام کرے میں کام ہی کرنا وہ قرآن پڑھی جاندا ہے قرآن پڑھے صبح پڑھے شام پڑھے لیکن میرے نہ کام ہی کرے تے آقا فرماندے نے او اللہ والیا تیرا بھائی کر چو قرآن پڑھدا ہے او دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق عطا کر دے ہن گھر دے اندر ساڈی بیٹی ساڈی بہن ساڈی بیوی ساڈی ماں او قرآن پڑھ دی ہے تے اللہ انہاں دے قرآن پڑھن دی وجہ تو سانو اللہ رزق عطا کر دے قرآن دے نال یاری لگائیے قرآن دے نال اپنی یاری اور محبت پائیے یہ نہیں کہ ساڈے گھراں دے اندر قرآن ٹھپیا پیا ہے او دے تے کنی کنی مٹی جم گئی انہوں پھڑیا مٹی جھاڑی پھر انہوں اس تھی رکھ دیتا ہے کوئی نہیں پڑھدا جنہ گھراں دے اندر قرآن دی تلاوت نہیں ہوندی انہاں گھراں دے وچوں اللہ دیاں رحمتاں تے برکتاں ختم ہو جاندیاں نے رحمت دا مرکز اوہی گھر بندے نے جتھے اللہ دا قرآن پڑھیا جاندا ہے جتھے نوافل پڑھے جاندے نے او گھر اللہ دی رحمت تے برکت دا مرکز بن جاندا ہے میریو ماں بہنوں بیٹیو تسی بھی بڑی توجہ نہ سنو نا قرآن دی تلاوت کریا کرو ایک لفظ پڑھے گا 10 نیکیاں تیرے نامہ اعمال چ لکھیاں جان گیاں ذرا غور کر رمضان قریب آ رہے ہے ایک لفظ پڑھے گا 70 نیکیاں تیرے نامہ اعمال چ لکھیاں جان گیاں اگر تینو اللہ مکہ شہر بیت اللہ چ لے جائے اوتھے ایک لفظ پڑھے گا ایک لفظ دی 1 لاکھ نیکی تیرے نامہ اعمال چ لکھی جائے گی ذرا غور کرو نا مدینے جا کے قرآن پڑھیں گا او دا ثواب الگ ہے الف تے لام میم حرف 3 نے شروع قرآن پڑھ دے صاحب یقین نے سانو اے دسیا کملی والے امین نے نیکیاں تی لکھ دا دفتر الہیہ الف 1 لفظ ہے لام تے میم 2 3 لفظ ہو گئے الف لام میم کنیاں نیکیاں ہو گئی ہیں ادھر میرے حال ویکھو کنیاں نیکیاں 30 ہو گئیاں ایک ایک حرفوں دادا نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں تے جنت دیاں حوراں ویکھ تینوں نے کھل دیاں مولا نے تیری قسمت چنگی بنائی چٹھی آسمانو سرور احمد نو آئی کان کھول کے سن لے میری یہ پینانی صدا اس جہان اتے بیٹھ نہیں رہنا نی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ پانا نی شاید موت اج کل سر اتے آئی جانی گمان پریے تیری کی ذات نی ایک دن آنی ہے جنگل وچ رات نی اوتھے نہ پوچھنی تیری کسے بھی وات نی کنہ دے سنگ تو پریت لگائی اس واسطے میرے دوستو میرے بزرگو عزیز طلباء اللہ دا قرآن تے تسی سارا دن پڑھ دے نے طلباء اللہ انہاں بچیاں نو قرآن دے حافظ بنائے قرآن دے قاری بنائے تے جیڑے میرے دوست احباب بیٹھے نے تسی بھی سن لو قرآن دے نال یاری لا لو بلا ناگا قرآن پڑھیا کر پائیا پڑھیا کر 2 رکوع پڑھیا کر ادھا پارا پڑھیا کر پونا یا پورا پارا پڑھیا کر ایک قرآن کر دی 4 دیواری چ تو پڑھے گا تے اللہ تیرے گھر دے اندر اپنی رحمتاں تے برکتاں دا نزول کر دین گے
اور ایک قرآن ایک ایسی کتاب ہے کہ دنیا دے اندر سب تو زیادہ حافظ قرآن دے نظر آؤ گے. کسی کتاب دے نے حافظ نہیں ہے، نہ تورات، نہ انجیل، نہ زبور، نہ صحیفے. اور دنیا دے اندر سب تو زیادہ پڑھی جان والی کتاب وہ دا نام قرآن پاک ہے. سب تو زیادہ جڑی کتاب پڑھی جاندی ہے زمین دی دھرتی تے وہ قرآن ہے. اور کسے کتاب دی حفاظت دا ذمہ رب کائنات نے نہیں لیا سوائے قرآن تو. اللہ نے کی کیا ہے؟ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اس قرآن نو اتاریا بھی اسیں، یہ دی حفاظت بھی اسی کرانگے. تورات بدل گئی، انجیل بھی بدل گئی، زبور بھی بدل گئی، صحیفیاں دا کسے نو پتہ ہی کوئی نہیں. ایک گل ہور سن لو بیگم کوٹھیو، تورات نو اللہ نے اپنی کلام نہیں آکھیا، اجے بھی اسمانی کتاب ہے. انجیل نو اپنی کلام نہیں آکھیا، زبور نو اپنی کلام نہیں آکھیا. 50 صحیفے نازل کیتے حضرت شیش علیہ السلام تے، اپنی کلام نہیں آکھیا. 30 صحیفے حضرت تدریس تے نازل کیتے، اپنی کلام نہیں آکھیا. انہاں صحیفیاں دا پتہ ہی کوئی نہیں. 10 صحیفے بابا جی آدم تے نازل کیتے، 10 صحیفے حضرت ابراہیم تے نازل کیتے، 100 تورات نبی موسیٰ تے، انجیل نبی عیسیٰ تے، زبور نبی داؤد تے، قرآن اپنے محبوب تے. اللہ نے دنیا چ کلام آکھیا ہے تے قرآن نو اپنی کلام آکھیا ہے. تے اگلی گل سنو، آقا فرماندے نے جیڑا اپنے رب نہ ڈائریکٹ گلاں کرنا چاہندا ہے او اللہ دے قرآن دی تلاوت کرے. یعنی قرآن پڑھن والا کی ہے اپنے رب نہ ڈائریکٹ گلاں کر رہا ہے. رب نہ ایتھے بندہ کہ ایم پی اے نہ گل کرے او دی اڈی زمین تے نہیں لگدی، بول دے نہیں. کسی ایم این اے نہ گل کرے او دی اڈی زمین تے نہیں لگدی. تے جے رب نہ گلا ہون، پچھلی رات ہوئے، 3 دا ٹائم ہوئے، تہجد دا ٹائم ہوئے، کدی ادو قرآن پڑھ کے ویکھنا، کدی رب کے قرآن پڑھ کے دیکھتے صحیح اللہ دیاں رحمتاں اور برکتاں اور فضیلتاں دے دروازے کیویں کھلدے نے. نبی علیہ السلام ایک دن فرمان لگے صحابہ نو، میں تھانوں اج قرآن دے 10 پارے سنانے. نبی علیہ السلام آئے، صحابہ انتظار چ بیٹھے نے، گردناں جھک گئیاں. ساڈے والا صاحب نہیں کیا ہن رمضان آ گیا، ایک رات کاری نے تراویاں لمیاں کر دتیاں تے بابے مگر چڑھ جاندے نے. قاری صاحب ایڈیاں لمیاں تراویاں. صحابہ قرآن شوق نہ سنتے سن، میں 10 پارے سنانے نے. تے صحابہ نے نہیں کہ اللہ رسول 10 پارے ہی سنا گے کیویں؟ نہیں، شوق ذوق نہ بیٹھے نے. جگاں دے پیر آئے پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. سورت پڑھی چلے گئے. صحابہ آپس کہندے نے اللہ دے رسول نے وعدہ کیتا سی کہ میں قرآن دے 10 پارے سناواں گا. چھوٹی جی سورت سنا کے چلے گئے. تھوڑی دیر تو بعد پھر آقا تشریف لے آئے، ممبر تے براجمان ہوئے. صحابہ سامنے نے فرمایا میں تواڈے نال وعدہ کیتا سی میں قرآن دے 10 پارے سناواں گا، لیکن جبریل ہنے ہی میرے کولوں گیا ہے. جبریل نے آن کے کیا ہے جیڑا بندہ قل ہو اللہ ایک دفعہ پڑھے گا اللہ او دے نامہ اعمال چ 10 پاریاں دا ثواب درج کر دے گا. جیڑا بندہ 2 دفعہ پڑھدا ہے 20 پاریاں دا ثواب، جیڑا بندہ 3 دفعہ پڑھدا ہے انہوں 30 پاریاں دا ثواب ملے گا، پورے قرآن دا ثواب. جیڑا بندہ 3 دفعہ قل ہو اللہ دی تلاوت کردا ہے. اگے آئیے ذرا غور کیجئے حدیث نمبر 2 آقا فرماندے نے جیڑا بندہ 10 دفعہ قل ہو اللہ پڑھدا ہے بہ کے، کنی دفعہ؟ 10 دفعہ پڑھدا ہے، اللہ اس بندے دا جنت دے اندر ایک محل بنا دیندے نے. وہ محل کیڈا ہوئے گا؟
جتھوں تک تیری نگاہ جائے گی اوتھے اس محل دی دیوار ہوئے گی. تو اس محل دی ایک اٹ سونے دی ایک اٹ چاندی دی تے گارا کستوری دا. سبحان اللہ. تے خطاب ہوتے بھی یوسف پسروری دا. ہاں کہو انشاءاللہ انشاءاللہ. جڑے مرکز تین جائے نے میں کہنا اللہ جنت چ سامنے بہانا تیرے جنت دیاں نعمتاں بھی کھائیے نال قرآن بھی پڑھیے. اگے ایک حدیث اور سنیے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دی راوی نے آندھے میں جگاں دے پیر دے نال آ رہے ہیں اس طرح جا رہے ہیں اگوں ایک بندہ آ رہے ہیں اونا گنگنا رہا ہے کچھ ہولی ہولی نا کچھ پڑھ رہا ہے. پڑھدا کی پیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ. او دی آواز میرے نبی دے کنا چ پہ گئی تے آقا فرماندے نے واجبت واجبت واجبت. ابو ہریرہ آندے نے سونیا ما واجبت. فرمایا ابو ہریرہ جڑا بندہ گزرے ہے ایک قرآن پڑھدا جا رہا ہے تے جنت چ وڑدا جا رہا ہے. سبحان. مسجد قباء دے اندر نا ایک انصاری صحابی سی وہ امام سی. انہیں جماعت کرانی سورت فاتحہ پڑھنی نال ہی قل ہو اللہ. پھر قرآن کسی اور جگہ تو پڑھنا لیکن کوئی رکعت وہ دی خالی نہیں سی جاندی جہری نماز دے اندر کیوں قل ہو اللہ اس رکعت چ نہ پڑھے. جڑے مقتدی سن وہ کہن لگے بھی تیری قل ہو اللہ تو ہی تنگ آ گئے ہیں اینی تو قل ہو اللہ پڑھنا ہے یا قل ہو اللہ پڑھیا کر یا قرآن پڑھیا کر. ہر رکعت جی قل ہو اللہ ٹھوکی رکھنا. وہ امام پتہ ہے کی آندا ہے میں تھوڑی امامت چھڑ دیاں گا میں قل ہو اللہ نہیں چھڑنی. نبی علیہ السلام مبول چاہے قباء تھے مقتدیاں نے شکایت کی تھی ساڈا امام ہر رکعت جی قل ہو اللہ پڑھدا ہے تے جگاں دے پیر فرماندے نے کیوں بھائی اے جی مینوں قل ہو اللہ نہ پیار بڑا ہے میں اس واسطے پڑھنا. تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرماندے نے تیری قل ہو اللہ تینو قیامت نو جنت چ لے جائے گی. سبحان. نبی دیکھ صحابی نے حضرت معاویہ بن معاویہ الظلمی آوا یعاوی معاویتن دا معنی ہوندا ہے جڑا کفر نو لوہے دے چنے چبائے انہوں عربی چ معاویہ آندے نے. کہا دے چنے وہ ایک کام چنے ہوندے نے کہ لوہے دے چنے چبائے. تے معاویہ ایک ایسی لیبارٹری ہے یہ دے جو پتہ چل جاندہ ہے حرام دا کیڑا ہے حلال دا کیڑا ہے. یہ معاویہ جڑی لیبارٹری ہے نا یہ بندے دے حرام تے حلال دا بڑی چھتی دس دیجئے پیدا ابا ہے کہ نہیں بول دے نہیں. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایک ایسا پھول ہے ایدی خوشبو اس انسان نو آئے گی جدے دل دے اندر ایمان ہے جدے دل چ ایمان نہیں انہوں معاویہ پھول دی خوشبو نہیں آئے گی. اور حضرت امیر معاویہ وہ شخصیت ہے 1,44,000 صحابہ واسطے نبی پاک نے کسے واسطے اتنی دعا نہیں کی تھی جنیاں دعاواں حضرت امیر معاویہ واسطے نبی نے کی تھی رضی اللہ. لیکن وہ معاویہ بن ابو سفیان نے اے حضرت معاویہ بن معاویہ باپ دا نام ہی معاویہ یہ فوت ہو گئے. جگاں دے پیر نے انہاں دا جنازہ پڑھایا. جنازہ پڑھا کے فارغ ہوئے تے جبریل آندے نے السلام علیکم. نبی پاک فرماتے نے جبریل تو ہی آیا ہے جی اللہ رسول میں بھی آیا پر میں کلا نہیں آیا نال میں 70,000 فرشتیاں دا لشکر لے کے آیا. کنے ہزار 70,000 فرشتیاں دا لشکر لے کے آیا تے میں جنازہ پڑھنے واسطے آیا. معاویہ بن معاویہ نبی علیہ السلام فرماتے نے جبریل ایک کیڑی نیکی کردا سی کہ تو 70,000 دا لشکر لے کے آیا جنازہ پڑھنے واسطے یہ دی نیکی بھی مینوں دسنا. تے جبریل آندا ہے اے جڑے تواڈے صحابی سن من قرأ قل هو اللہ احد راکبا قائدا ماشیا
یہ جڑا تھوڑا صحابی سی یہ چلدیاں پھردیاں سواری تے سوار ہوندیاں لیٹدیاں یہ 24 گھنٹے پڑھدا سی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد 24 گھنٹے قل هو اللہ پڑھدا سی اینو قل هو اللہ نہ بڑا پیار سی محبوب جی جدوں ایدی روح پرواز ہوئی ہے اللہ پاک نے منو سپیشل کیا جبریل اس میرے بندے نو میری قل هو اللہ نہ بڑا پیار سی تے منو اے دے نہ بڑا پیار ہے جا جبریل 70,000 فرشتیاں دا لشکر لے جا میرے بندے دا جنازہ پڑھ کے آ ہن ویکھو نا کنی عظمت ہے اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو نصر من اللہ آخ کے نا امیداں ہسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتاں کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے آسیان دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازاں ماریاں توبو الاللہ آخ کے مال سارے دا مالک تو اے مالا والے بھی تیرے کرنا اے ازمیش تو وکریز اللہ آخ کے علم والے کرن خواہش کچھ ہور بھی پڑھ لئیے کیتا پابند سب نو تو اتاق اللہ آخ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کیر لے قل ہو واللہ آخ کے نالے بھی علاقہ جیلا چودھری ہے اس درد اینو بڑی محبت ہے اللہ اینو سلامت رکھے تیرا ابو فوت ہو گیا نا اللہ دے ابو دی قبر جنت دا بغیچہ بنا تو بہرحال مسئلہ ہے کہ قرآن دا پڑھنا قرآن دا پڑھانا بڑی اچھی تے سچی عظمت ہے ایک واقعہ سناواں خدا دی قسم کمال دا واقعہ ہے حافظ عبدالمنان وزیر آبادی رحمہ اللہ کھا تو نبی نے تے باپ نے نبی نہ سمجھ کے ایک مسیح داخل کرا دیتا میرا پتر اکھا تو نبی نے قرآن دیا سورتاں کوئی 2-4 یاد کرے گا کتے نماز پڑھا لے گا اللہ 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 ہن باپ دی جانے بلا انہیں قرآن دا بھی حافظ بن جانا ہے بخاری تے مسلم دا بھی حافظ بن جانا ہے اللہ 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 انہیں ابو داؤد ترمذی سارا ہی حافظ بن جانا ہے حافظ عبدالمنان وزیر آبادی دے شاگرد اگوں کون نے سید داؤد غزنوی رحمہ اللہ حافظ محمد گوندلوی رحمہ اللہ مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ میں کیوں نہ کہاں حافظ محمد گوندلوی رحمہ اللہ مولانا اسماعیل سلفی رحمہ اللہ یہ سارے شیوخ حافظ عبدالمنان وزیر آبادی دے شاگرد نے باپ دنیا تو فوت ہو گیا ہے خواب چ باپ ملتا ہے تے آندا پتر عبدالمنان دنیا چ قرآن تو پڑھنا ہے جنت چ درجے میرے ودن ڈے نے ایتھے آن کے پچھتانا وا کاش دجے پتر بھی اکھاں تو نبی نے ہوندے انہاں نوں بھی قرآن دے حافظ تے کاری بنا دیندا مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ حضرت پروفیسر ساجد میر صاحب رحمہ اللہ دے دادا جان گھر آئے تے ماں دیے پتر کو حافظ لبھائی ادو حافظ تھوڑے ہوندے سن ٹاواں ٹاواں حافظ ہوندا تے مسیتاں بہتیاں حافظ تھوڑے ہن مسیتاں تھوڑیاں تے حافظ کیوں جی قاری صاحب ایک قاری صاحب ایک سناندا ہے تے پیچھے 5-5 سامے کھلوتے ہیں مسیتاں لبدیاں ہی نہیں حافظ انہیں نے قرآن دے یہ قرآن دا اعزاز ہے بچے ہی نہیں بڈھے بھی قرآن دے حافظ نے
میں کہاں گا مرد ہی نہیں عورتاں بھی قرآن دیا حافظہ نے، بینے ہی نہیں نبینے بھی قرآن دے حافظ نے. سبحان اللہ. ان اللہ یرفع بہذا الکتاب. حضرت نافع نبی دے صحابی سن. حضرت عمر نے انہوں مکے دا گورنل بنا دیتا. تے حضرت عمر آندے نے نافع جدو تو باہر اندر جانا ہے پھر تیری جگہ تے نیب گورنل کون ہے؟ فرمایا ابن ابزا. انہوں نے کہا ابن ابزا حضرت عمر آندے نے وہ تے غلام ہے آزاد کردہ تے غلام نو تو گورنل بنا دینا. اللہ اکبر. حضرت نافع کہنے لگے حضرت عمر نو جڑا ابن ابزا ہے نا انہوں قرآن بڑا یاد ہے، قرآن دا قاری ہے، حافظ ہے، دوجا انہوں وراثت دا بڑا ماہر ہے، انہوں قرآن بڑا یاد ہے، اس وجہ تو اپنا نیب بنا کے جانا. تے حضرت عمر فرمان لگے پھر نبی نے سچ فرمایا سی نا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. قرآن دی لڑی چ جڑے پروئے گئے اللہ نے انہوں نے زمین تو چک کے آسمان دیا بلندیاں تے پہنچا دیتا. دیکھو نا بلال قرآن نہ لگا چلدا مکے دیاں گلیاں چے تے جتیاں دا کھڑاک کتے جا رہے ہیں؟ بولو بولو. چلدا مکے دیاں گلیاں چے ابو بکر قرآن نہ ملے ہے صدیق بن گیا ہے، عمر قرآن نہ ملے ہے فاروق بن گیا ہے، عثمان قرآن نہ ملے ہے ذوالنورین بن گیا ہے، علی قرآن نہ ملے ہے حیدر کرار بن گیا ہے. اگے آئیے نا عبداللہ بن عباس قرآن نہ ملے مفسر قرآن بن گئے. آئیے عبیدہ ابن جراح قرآن دی لڑی چ پروئے گئے، امین الامت دی ڈگری پا گئے. حنزلہ قرآن نہ ملے ہے غسیل الملائکہ بن گیا ہے، امیر حمزہ قرآن نہ ملے ہے سید الشہداء دا لقب پا گیا ہے. اگے آؤ نا میں صدقے جاواں خالد بن ولید قرآن نہ ملے، سیف من سیوف اللہ دی ڈگری پا گئے. حبشے دا کالا بلال قرآن نہ ملے ہے مؤذن مصطفیٰ بن گیا ہے. پھر میں کیوں نہ کہاں جڑے ادو قرآن نہ ملے وہ صحابی سن صحابی بن گئے تے جڑے اج قرآن نہ ملے وہ وہابی بن گئے. انشاءاللہ ساڑھے مدارس چوئی قرآن حدیث نظر آئے گا. باقی دے مدرسے 6 سال فقہ پڑھائی جاندی، آخری سال انہوں نے بھی بخاری دا دورہ کرانا ہی پہندا ہے. بول دے نہیں. مولا امیر مولانا ابراہیم میر سیالکوٹی کارا ہے ماں دی پتر حافظ لبے نہیں تے ماں دی پتر برے صغیر پاکو ہنچ تیرے ورگا عالم کو نہیں. لیکن تراویاں تو کسے کاری پیچھے کھلو کے پڑھنی ہے تے میرا دل کردہ سی کہ پتر تو قرآن سناندہ تیری ماں پیچھے کھلو کے قرآن سن دی. بی بیو اے بھی ماما سن، وہ بھی ماما نے جڑیاں دیاں اللہ میرے پتر نو پٹواری بنا، میرے پتر نو تھانے دار بنا. وہ اندھا لگ لیندے پہلو پاسے تیرے ہی کٹاں گا. لیکن اے ماں کی آندھی ہے اللہ میرے پتر نو قرآن دا عالم بنا، قرآن دا قاری بنا. ماں رون لگ پئی تے مولانا ابراہیم میر سیالکوٹی فرمان لگے اماں دعا کر. ماں نو سینے نہ لایا، پہلے روزے پہلا پارا یاد کیتا، راہ نو تراویاں سنایا، دوجے روزے دوجا پارا، تیسرے روزے تیسرا. رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے، قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے. میں کیا جے کہیں دے وابیاں جے ولی کو نہیں، اس تو وڈا ولی کیڑا ہے جنہیں 30 دنوں قرآن حفظ کیتا ہے. تیرے ولی دا معیار تے وے نا جڑا لکھوں لا لے ادھا ولی، جڑا پورا لا لے وہ پورا ہی ولی. بول دے نہیں. یہ لکھوں گلوں لائی پھردا ہے تینوں آندا ہے پہنچیا ہے. میں کہا کدھر جہنم نو پہنچیا ہے. ڈنگر تے پھر بھی کوئی نہا لیندے نے، کوئی نہا لیندے نے تے آ جڑے موترا چ لبڑے رہندے نے کئی کئی مہینے نہاندے ہی نہیں. تیرے ولی دا معیار بڑا عجیب ہے. لیکن اے ولی ہے، لیکن ولی آندے کنوں نے جو پابند سوما صلاتاں دا ہووے، ادا کرنے والا زکاتاں دا ہووے، نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں جھاکدا اے قرآن اس نو ولی آکھدا اے. ولی او نہیں ہوندا جو تونبا وجاوے
تے کنگ اتے جیڑا سسیر گاوے مرزا تے صحبہ جنوں حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دینے ولی نہیں بدماش جگ دینے ولی او نہیں ہندا جو پنگا کٹاوے نشا پی کے تر دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہندہ مخلوق وچ نیک بندہ ولی داڑی اتے پھراؤندہ نہیں رندہ نہ پاؤندہ تمالا موڑے رکھ ڈنڈا ولی کولو ہندہ نہیں کوئی کم مندہ ولی دن رات اندر عبادت لگاندہ ولی ویکھیاں خدا یاد آؤندہ جیڑا قرآن پڑھ دے تو وڈا ولی کونے بولیے قرآن پڑھن پڑھان والے اندیاں عظمتاں تے شاناں تے مقام بڑے نے آئیے میرے بھائی اپنے بچیاں نو قرآن دی تعلیم نہ راستہ کیجئے اپنیاں بچیاں نو قرآن دے زیور نہ مزین کیجئے قرآن و حدیث دے زیور نہ مزین کرو جدوں اللہ پاک قرآن دی دولت نہ مالا مال کر دے گا رب کبریا دی قسمیں دنیا چوی مقام ملے گا تو قرآن دیو کاریو قیامت نو بھی مقام ملے گا قیامت نو قرآن دا حافظ تے کاری آئے گا اللہ کہیں گے قرآن دیا کاریا بسم اللہ دی بے تو شروع کر دے قرآن پڑھ دا جا میرے جنت دیا منزلہ چڑھ دا جا جتھے وناس دی سین آ جائے گی اتھے تیرا مقام آ جائے گا ان بچہ قرآن دا کاری ہوئے تے ایک دفعہ آندہ نا ربنا اغفر لی اللہ دے باپ تے ماں دا درجہ جنت چ بلند کر دے وہ درجہ کی ڈے جنہ زمین اسمان دا خلائے جنت دا ایک درجہ ڈے تو 5 ٹائم نماز کہیں ربنا اغفر لی ولی والدیا وَلِلْمُؤْمِنِينَ یوم یقوم الحساب تو 5 ٹائم کہنا 5 درجے چکے جاندے نے جے سنتاں دی اتحیات بھی کہنا پھر داب لانا کنے درجے نے بندہ آندہ اللہ کیڑی نیکی ہے کہ میرے درجے جنت ودے جا رہے نے فرمایا جس بچے نو قرآن دا کاری تے حافظ تے عالم بنا کے آیا ہے وہ قرآن پڑھی جاندہ ہے اسی تیرے درجے جنت ودائی جانے ہیں اس واسطے میرے بھائیو دوستو قرآن نہ محبت پاؤ نبی علیہ السلام نے فرمایا نا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم قرآن خیر نبی دی حدیث بھی خیر قرآن جس رات چاہے لیلۃ القدر خیر رات راتاں جو خیر ہے قرآن دے پڑھن پڑھان والے دوویں خیر نے خیرکم من تعلم القرآن وعلما جس امت واسطے قرآن آیا ہے کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف امت امتا جو خیر ہے آئیے خیر القرون کرنی قرآن جنہ زمانے چ نازل ہویا ہے وہ زمانہ بھی خیر ہے تے جڑے قرآن پڑھ دے پڑھان دے نے بھی خیر نے نبی دیکھ صحابی فرمان دے نے ان نبی امامت رضی اللہ تعالیٰ ان النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه كان له كاجر حاج تامن حجته حضرت ابو امامہ فرمان دے نے جگہ دے پیر نے فرمایا ایک بندہ مسجد وال آیا ہے تے کروں ارادہ لے کے آیا پہ نماز پڑھنی نماز انہیں پڑھی ہے یہ دا ثواب لکھیا گیا ہے لیکن ارادہ لے گیا ہے آج مصر دے قاری آ رہے نے قرآن سننا ہے آج علماء آ رہے نے مفتی عبد الرحمن صاحب آ رہے نے علماء آ رہے نے آج انشاءاللہ تعالی خیر دی گل سکھنی ہے قرآن بھی خیر نبی دی حدیث بھی یہ خیر دی گل سکھن آیا یا خیر دی گل سکھان آیا نبی علیہ السلام فرماندے نے کان لہو کا اجر حاج تامن حجتہ اللہ ایک خیر دی گل سکھن سکھان والے انہوں نا
مبرور مقبول حج دا ثواب عطا کر دیندے نے. اس ٹائم تو ہی سارے ہی حاجی بیٹھے ہو, نبی دی حدیث دے مطابق سارے ہی حاجی ہو. آقا نے فرمایا جڑا خیر دی گل سکھدا سکھاندا ہے اللہ مبرور مقبول حج دا ثواب عطا کر دے. قرآن دا سیکھنا, قرآن دا سکھانا یہ بڑا اچا اور سچا عمل ہے. اللہ تعالیٰ سانو سارے نو قرآن نہ محبت کرن دی توفیق عطا فرمائے اور قرآن تے عمل کرن دی توفیق عطا فرمائے. چھڈ دیو فیس بک دی جان, قرآن دی تلاوت کریا کرو. جدوں دی اتری فیس بک آ گئی ہے نا, قرآن تے کوئی پڑھدا ہی کو نہیں, سارا دن انگل ہی مارتے رہی ہے. سر یہ جیڑی انگل اتنے چلتی ہے قرآن دیا 17 تے نہیں چل سکتی. بولو, کیونکہ اس انگل نے بھی قیامت نو کہنا ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. اے انگلاں نو اللہ نے زبان عطا کر دینی ہے, اے تیرے پیراں دیاں انگلاں نو زبان عطا کر دینی ہے. تیری زبان تے تالا لگ جانا ہے, انہاں نے بول بول کے تیرے خلاف گواہیاں دینیاں نے. اس واسطے تیرے موڈیاں تے بیٹھے نہیں دو بندے خدا, بندیا سوچ سمجھ کے تو ڈیری لکھا, قیامت دے دن رب نے دینی ہے وخا. ایویں مفت وچ نہ عاشق نبی دا صدا, پہلے صورت تے سیرت نبی دی بنا. ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. اے زبان دے وچوں جو کلمے کڈنا ہے ایک کلمے لکھے جان گے, ایک کلمے ہمیشہ رہن گے. باقیات الصالحات جڑے کلمے طیب نے پاک نے آسمان نو چڑھ جاندے نے. حضرت سلیمان پیغمبر جدوں بیٹھے نہ تخت تے, ایک بندے نے ویکھ کے کیا سبحان اللہ, نبی سلیمان ہوا نو آندے نے میرا تخت تھلے رکھ. فرمایا وی سبحان اللہ کنے آکھیا جی میں آکھیا کیوں کیا ہی تہاڈی شان تے عظمت ویکھ کے. نبی سلیمان فرماندے نے او اللہ والیا تخت میرا ختم ہو جائے گا, نبی سلیمان بھی چلا جائے گا, بادشاہی بھی ختم ہو جائے گی, اے جیڑی تو سبحان اللہ کہیے قیامت تک باقی رہے گی. اس واسطے میرے بھائیو قرآن دی تلاوت کیجئے, قرآن نو پڑھو, قرآن پڑھاؤ, قرآن سیکھو, قرآن سکھاؤ. دیکھو قرآن والے نو اللہ نے کنیاں عظمتاں دتیاں نے, کنیاں شاناں دتیاں نے, کنا مقام دیتا ہے. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ. بچے ذرا بیٹھے, انہوں بچے ادھر آ جاؤ, سندا اپنی سندا لے لو. بیٹھو بیٹھو اجے بیٹھو, لے آؤ جی, آجو آجو اٹھ جاؤ. طالب علم نے انہوں نے پھڑ لو جلدی, شاباش. شرارتاں بھی یہی کرتے رہے نے. قاری عبدالسلام دے چٹے رومالاں والے جڑے نے نا ویسے مشکل ہے. ہاں جی کی حال ہے؟ ادھر آ جاؤ نا, ایک پڑی جا پھڑتا جاتا ادھروں نکلتا جائے. ہاں نکلتے جاؤ بھائی, پھڑ ادھر بیٹھے منہ کر. السلام کی حال. چلو اچھا پتر اللہ تھانو دین دے عالم بنائے, حافظ بنائے, قرآن دے قاری بنائے. تھانو اللہ تھوڑیاں محنتاں قبول کرے. پتر ادھر دھیان کر کیمرے وال. ماشاء اللہ ماشاء اللہ. لے آؤ جی, جی لے, جی لے آؤ جی لے. ایڈا ڈھیلا بندہ یار, آپ جی بھی آئے نے ماشاء اللہ. دو آئے دو دے رہو.
ہاں ٹھیک الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. دعا کرو بھائی عبداللہ صاحب جڑے فوت ہو گئے نے اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے. پچھلے سال اتنے بیٹھے سنا سٹیج تے اللہم ادخلہ الجنت الفردوس وعیذہ من عذاب القبر ومن عذاب النار. اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم وسع قبرہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ. سارے کہو آمین. توجہ میرے وار رکھو دعا کرو. تو اس طرح ہی ساڈے حاجی غلام نبی نمبردار صاحب جڑے اس مرکز دے روح رواں سن جنہاں اس مرکز دی بنیاد رکھی اللہ انہاں دی قبر نو بھی جنت دا بغیچہ بنائے. ساڈے میرے انتہائی محترم بڑے ہی پیارے بھائی ڈاکٹر قاسم گجر صاحب اور بھائی سیف اللہ صاحب انہاں واسطے بھی دعا کرو اللہ انہاں دے رزق مال چ اللہ برکات نازل فرمائے تے بھائی سیف اللہ نو اللہ نورینہ اولاد عطا فرمائے. اللہ انہاں نو نورینہ اولاد عطا فرما. اللہ جننے اس مجمع بے اولاد نے سب نو اولاداں عطا فرما. اللہ جننے دوست احباب طلباء بچے نوجوان بڑھے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ سب دا آنا قبول فرما. قاری سلمان صاحب دا پروگرام کروانا اللہ اپنی بارگاہ قبول فرما. قاری سلمان صاحب دی محنت کوشش کاوش نو اللہ قبول فرما. تو میرا پتر قاری عبد الماجد واجد جڑے اس مرکز دے خطیب نے اللہ تعالیٰ انہاں نو بھی نیک صالح اولاد عطا فرما. اللہ دی جوانی علم و عمل قوت بیانی چ اللہ برکات نازل فرما. بھائی مرزا دی والدہ محترمہ نو اللہ صحت عطا فرما. ہاں بھائی تو گیا نا اچھا جیلے دے ابو واسطے دعا کرو اللہ انہاں دے ابو دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے. ہاں تینوں بھی اللہ صحت دے. تیری صحت اینی بڑی ہے. اچھا اللہ دی ماں نو بھی صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اللہ جنہ دیا ماما بیمار نے شفاواں عطا فرما. جنہ دے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما. میرے اللہ جتنے میریاں ماما بہنا بیٹیاں نے دعا واسطے کیا ہے اللہ سب دیاں خواہشات نیک خواہشات نو اللہ پوریا فرما. اللہ میری ہر بہن دے گھر دے اندر برکتاں عطا فرما. کیا کہ میں ایک مجبور ماں ہاں میرا بیٹا بڑی مصیبت دے اندر ہے. اللہ اس میری ماں دے بیٹے دی مصیبت نو رفع دفع فرما. اللہ دی پریشانی نو آسانی تبدیل فرما. اللہ اج ویکھو نا آندی نے 8 سال تو قید ہے تے انتہائی اذیت چے مشکل چے اللہ اس میری ماں دے بیٹے دی رہائی فرما. اللہ جتنے ساڈے عزیز و اقارب دوست احباب دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا. جڑے بیمار نے اللہ انہاں نو کامل مکمل صحت عطا فرما. اللہ اس ملک چ امن پیدا فرما. اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما. اللہ اس ملک دے دشمناں نو نست و نابود فرما. اللہ جتنیاں ایجنسیاں پاکستان دے ادارے کم کر رہے نے اللہ سب دی حفاظت فرما. اللہ ساڈے ملک دے فوج دی حفاظت فرما. اللہ اس ملک نو دشمن دے آہنی پنجیاں کولوں محفوظ فرما. اللہ کو دشمن ملک دے اندر ہے یا باہر ہے اللہ سب نو نست و نابود فرما. ملک دے دشمناں دا ستیہ ناش کر دے. اللہ اس ملک نو ہر قسم دی دہشت گردی دے کولوں محفوظ فرما. اللہ جتنے میرے دوست احباب آئے تیرے بندے بندیاں آئے سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما. اللہ جننے بے اولاد نے نیک اولاداں دے دے. اس مجمع جننے بے نماز نے اللہ نمازی بنا دے. اللہ قبر حشر دیاں سختیاں کولوں محفوظ فرما. نبی دے ہاتھ چوزے کوثر دا پانی نصیب فرما. پیغمبر دی شفاعت نصیب فرما. نبی دے جنڈے لوائے الحمد تھلے جگہ نصیب فرما. اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.